اللہ اکبر۔ جدوں حضور دی آل دا قافلہ 11 محرم نو چلیا ہے نا کربلا وچوں، تو علی اوس حضرت سجاد زین العابدین آپ بیمار سن۔ تاریخ دیاں کتاباں وچ لکھا ہے کہ انہوں نے الٹیاں کر کے کڑیاں پہنائیاں، مٹھیاں کڑیاں پیراں وچ بھی ہتھاں وچ بھی، اور زنجیراں پہنائیاں۔ پیر نصیر فرماتے ہیں کہ دشمنی کے بھی کچھ آداب ہوتے ہیں، بندے لڑتے رہتے ہیں پر کچھ کسی ونڈ نہ لڑتے ہیں۔ دشمنی کے بھی کچھ آداب ہوتے ہیں کہ بیماروں کو زنجیریں پہنائی نہیں جاتی۔ سید سرکار نے زنجیراں پہنا دتیاں گئیاں، اور حضور دیاں وہ دیاں مہربانی کرنا ناراض نہ ہونا، جنہ دے گھر فرشتے اجازت نال تشریف لے آندے ہیں، بے اجازت جن کے گھر جبریل بھی آتے نہیں، قدر والے جانتے ہیں قدر و شان اہل بیت۔ حضور دی آل نال محبت کرنے آلے ہو، علی دیاں اونا دیاں۔ جدو مکہ فتح نہیں سی نہ ہویا تے جنگ بدر ہوئی تے حضرت عباس بن عبد المطلب قید ہو گئے۔ انہوں نے پیرا ہتھاں رسیاں نال بنیا گیا، جدو رسیاں نال بنیا گیا نا انہوں نے ہتھاں، تو انہوں نے راتی رسیاں دے بنن تو درد ہوئی تے کراہے، تو حضور نو ساری رات نیندر نہ آئی کہ میرے چاچو نے پاہمیں وہ کافران دی طرفوں آئے لیکن انہوں نے تکلیف ہے رحمت للعالمین نبی نو ساری رات نیندر نہ آئی، اس نبی دے پتر نو قید کیتا گیا ہے۔ خواتین آل محمد نو داتا صاحب رحمت اللہ علیہ کشف المعجوب وچ لکھ دیں کہ جنہ اٹھا اتے رسول اللہ دیاں بیٹھیاں سن، انہاں دیاں پشتاں اتے پالان کوئی نہ ننگے اٹھائے۔ 46 شہر کربلا تو لے کے شام تک 46 شہرائیں چ رسول اللہ دیاں بیٹیاں دا قافلہ گزریا ہے۔ حضرات محترم یہ گلاں تے پھر سمجھنے بندیاں نو، جنہاں بندیاں نو سمجھے، جنہاں نو یہ درد ہے کہ حضور دی آل دا رتبہ کی سی تے انہوں نے کس طرح ظلم و ستم انہاں تے ڈھائے گئے۔ جس وقت قافلہ تیار ہویا تو روایات وچ یہ لکھیا ہوا ہے کہ سر حسین جس نیزے تے آنا، وہ نیزہ ایک سپاہی نے دوجے نے تریجے نو دیتا، ایک آکھے تو اٹھا، دوجہ آکھے تو اٹھا، کوئی شرم تو اٹھائے نہ۔ آخر انہاں فیصلہ کیتا جیدہ سارے او دے بیٹے دے ہاتھے چ نیزہ بھی پھڑا دیو۔ سجاد پاک دے ہاتھے چ نیزہ ہے جیدے اتے بابے دا سارے، ایک ہاتھے چ اٹھان دی مہارے جیدے اتے پھوپیاں بہنا تے سید دیاں ماما سوار میں۔ جنہاں نو سمجھ آوے جڑے آل محمد دے درد نو محسوس کر دیں، میں انہاں بندیاں نال مخاطب ہاں، اللہ تو ان خیر دے وے۔ جدو قافلہ چلے آنا، ایک روایت چے فجر دی نماز صبح، ایک روایت چے ظہر ویلے قافلہ کربلا تو روانہ ہویا تے جدو چریا نا تو امر القیس ایک عرب دے جاہلیت دے زمانے دا شاعر ہے، امر القیس، اس دا ایک جملہ ہے کفا نبک من ذکر حبیب و منزلی، وہ کہندہ ہے رکو ذرا اکھانو یار دے جدا ہون دی جگہ تے رو لین دے، ہاں رک کفا نبکی من ذکر حبیب و منزلی، اے اکھیو یار دے جدا ہون دی تھان ویگ کے رو لے۔ جدو حضور دیاں دا قافلہ ٹریا ہے نا تے سب تو پہلے حضرت سجاد اٹھے آئے، جناب سید سجاد عزیزاں نے وقار، جناب سجاد دے پیراں وچ بیڑیاں نے، جدو ویراں دیاں لاشاں دے کولوں گزرن لگے نے، اللہ اکبر، سرکار دی ہائے نکلی
کسے کہن والے نے کیا سیدزادے تیرے تو پہلا حضرت یوسف بھی قید ہوئے نے سیدزادے ذرا صبر کریں تے جناب سجاد فرما دینے ایک قید یوسف دی ایک قید عبد دی تے دوہاں وچ فرق ہزاراں یوسف قیدی کلے ہوئے میرے نال نے پرے دے دارا یوسف قیدی کلے ہوئے میرے نال نے پردے دارا پردے داراں دے دکھ نو محسوس او کر سکتا ہے جنہاں دے گھراں وچ پردہ ہوئے اللہ اکبر جدو سید چلے نے بی بی زینب پاک فرمانی نے بیٹا صابران دی اولاد ان اللہ مع الصابرین پتر سجاد روئینا حضرت سجاد فرما دینے پھپھی میں صبر کرانگا پر ذرا تک کو تے صحیح جدو اتو وینا تے بابے دا سار نظر آؤں ہے جدو نظر تھلے کرنا بھراواں دیاں لاشاں نظر آؤں دیاں پیچھے نظر مارا تے تیرے اٹھ نظر آؤں دیں سامنے شام دا بازار نظر آ رہے ہیں پھپھی جے تیرا پتر روے نا تے کی کرے اللہ اکبر حضرت سجاد گزرے نے پچھو سیدہ زینب اس جگہ تے آئیاں نے کافلہ گزرتا جے پیا جدو پھرا ویکھے تے منہ مدینے ال کر کے کہندیاں نے یا محمد ھذا حسین بالعراہ فرما دیا نے نانا تیرے قدیاں تے سون والا حسین کربلا دی ریت اوڑ کے سو گیا ہے ھذا حسین بالعراہ خون دی مہدی لا کے کربلا دی ریت دا کفن پا کے تیرا حسین سو گیا ہے پھر اللہ کے دعا کر دیا نے اللہم تقبل منا ھذا القربان اللہ سونیا حضور دی آل دی قربانی قبول فرمائی حضرات محترم جدو قافلہ تھوڑا جیا اور چلے آئے بی بی زینب پاک نو پچھو آواز آئیے سیدزادی سجاد نو آکھو ذرا قافلہ روکے جڑا سمجھ سکے وہ دن اڑگلے سجاد نو آکھو ذرا قافلہ روکے سیدہ زینب فرمانی نے سجاد بیٹا ذرا قافلہ روکو پھپھی کی ہویا ہے فرمایا بیٹا جدو تیری بہن دی سواری بابے دی لاش دے قریب تو گزری ہے سیدہ سکینہ نے اٹھ تو چھلانگ لگائی ہے اٹھ تو تھلے گریاں نے دوڑ کے اپنے بابے دی کٹی ہوئی لاش دے نال لپٹ گئیاں نے تے آواز دے کے کہندیاں نے بابا تیریاں دیاں جا رہیاں نے دعا دے اللہ اکبر اللہ اکبر کیسا عجیب منظر ہے ٹر پیا نے کربل تو اج دیا حضور دیا بندہ فقیر دا لکھا ہوا ایک جملہ ہے ذرا یاد کر لینا کیسا منظر ہے ٹر پیا نے کربل تو اج دیا حضور دیا واللیل دیا زلفا کھل گیا حضور دیا
دیاں تواڈیاں بھی ٹردیاں نے میریاں بھی سب دیاں دیاں رخصت ہوندیاں کوئی کیویں رخصت کردا ہے کوئی کیویں رخصت کردا ہے کوئی نکاح کر کے رخصت کردا ہے کوئی سر تے پیار دے کے رخصت کردا ہے کوئی مال دے کے رخصت کردا ہے کوئی جائیداد دے کے رخصت کردا ہے کوئی پیار دے کے رخصت کردا ہے حضور دیاں دیاں قید ہو کے رخصت ہوئیں بھائی کربلا دے میدان عزیزاں نے وقار میرے حضور نو دکھ لگائے میرے حضور سرکار نو دکھ لگائے حضرت عبداللہ ابن عباس فرما دے میں سو رہا سا من خواب حضور دی زیارت ہوئی میں ویکھیا حضور دی داڑھی حضور دیاں زلفاں چ خاک میں ویکھیا میرے رسول اللہ دیاں زلفاں چ خاک میں پوچھیا یا رسول اللہ اے حالت کیوں بنائی ہوئی جے فرمایا عبداللہ میں کربلا تو آیا جتھے میرے پتر شہید ہوئے اللہ اللہ کیسا وقت ہے جدو کوفیاں نے سیدہ سکینہ نو باپ تو جدا کیتا ہے اللہ اکبر جدو پھر سوار ہویاں نے تاکہ نم بھائیا ٹر پئیاں کربل تو حضرت سجاد کوئی پوچھیا نا سیدہ کربلا دی گل سنا تو سجاد پاک کربلا دی گل سنان دے آئے پر جو کو پوچھیا نا بھئی سیدہ کربلا تو پیچھے کی ہویا ہے یا مڑگل نہ سنان دے ہوندے فرمان دے آئے غیرت مند تے ہی ہو جائے سوال نہیں کری دا چند دن پہلے میں پھالیے وچ بیان پیا کردا سا بیان میں کر رہا سا ایک بندہ کھڑا بندہ بیٹھا اس ہاتھ جوڑ لے اسے کہ شاہ جی بس کرو اس تو اگا بیان نہ کرو ساڑھے کڑو برداشت نہیں ہوتے اللہ اکبر کبیرہ عزیزان گرامی قدر و دوستان محترم میرے حضور دیاں دیاں چلیاں نے میرے حضور دیاں بیٹیاں چلیاں نے جنہ دا وال ننگا ہوئے تے سورج نہ چڑھ رہا او حضور دیاں دیاں ٹریاں نے تا آنا پیا ٹر پئیاں نے کربل تو اج دیاں حضور دیاں واللیلے دیاں زلفاں کھل گئیاں حضور دیاں اے دوستو جدو آل محمد دا قافلہ چلے آئے جدو فرات دے کنارے تو کوفے والے مڑن لگائے سیدہ سکینہ ایک پاسے تکی جاندیاں نے روئی جاندیاں نے تکی جاندیاں نے روئی جاندیاں نے جناب زینب فرما دیاں نے سکینہ دی کیوں رونی ہے کیوں روڑ آیا ہوئی سکینہ بول دیا نہیں بس تکی جاندیاں نے روئی جاندیاں نے سیدہ زینب پاک نے سیدہ دی دیاں نظران دا تعاقب کیتا تے فرات دے کنارے دے ایک منظر جنوں وے کے سکینہ رو دیا نے کچھ بکریاں کچھ جانور فرات دے کنارے دے پانی پی رہے سکینہ تکی جاندیاں نے روئی جاندیاں نے زینب پاک فرما دیاں نے سکینہ دی کیوں رونی ہے فرما دیاں نے پپو ویکھو تے صحیح جانور پانی پی رہے پر میرے اصغر نو نہ ملیا جانور پانی پی رہے پر میرے اصغر نو نہ ملیا ٹردیاں منزل با منزل جدو قافلہ کوفہ دے بازار وچ آیا کوفہ دے بازار وچ قافلہ پہنچیا کوفے والے لوگ سمجھیا باغی آئے نے قیدی آئے نے تے لوگ قیدیاں نو اس دور وچ کھانا دیندے آئے ثواب ہوتا ہے لوگ کھانا لے کے آئے اللہ اکبر کوئی کھجوراں لے آیا بی بی زینب پاک فرماندنی یا اہل کوفہ انا لا ناکل الصدقہ الصدقہ تو حرام علینا فرمایا کوفے والے ہو اسی صدقہ کھان والے نہیں اسی صدقہ دین والے او کوفے والے ہو اسی صدقہ کھان والے نہیں جے
اسی صدقہ دین والے نے عزیزہ نبی وقار رسول اللہ دیاں دیاں کوفہ دے بازار تو دربار غور فرمانا حسین پاک دا پاک سر ایک تشت چ رکھ کے ابن زیاد دے سامنے رکھیا گیا او دے ہاتھ چھڑی سی حضرت زید بن ارقم بوڑھے جے صحابی رسول نے سنیا حسین کوفے آئے نے ویندیاں پوچھ دیا دربار آئے تے منظر کی ویکھیا ہے ابن زیاد پلید دے ہاتھ چھڑیے حسین دے پاک ہوٹھاں تے مار رہے ہیں صحابی فرماتے نے ظالمہ چھڑی ہٹا لے میں رسول اللہ نوے تے بوسے دینے آوے کھیا ہے فرماؤ ظالمہ چھڑی ہٹا لے میں حضور نو انہ ہوٹھاں نو بوسے دینے آوے کھیا ہے عزیزان محترم یہ ہونٹ بوسا گاہ رسول نے یہ رسول اللہ دی بوسا گاہ ہے انشاءاللہ العزیز اگلے جمعہ المبارک تے اس وقت گزارشات پیش کرانگا اللہ تو اڈا بہنا قبول فرمائے وما علینا الا اللہ